بسم الله الرحمن الرحيم محب سرکار مدینہ مناظر اسلام ترجمان مسلک اہل حدیث محترم جناب مولانا نواز چیمہ صاحب وہ تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ مولانا نواز چیمہ صاحب نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مناظر اسلام مولانا نواز چیمہ صاحب۔ تھوڑی گفتگو بانچ کر لیں دے، میرا یہ 5-10 منٹ بچ جاندے۔ میں اپنے سامنا کراں گا، چہرہ نظر آئے گا، تسی بے فکر ہو جو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آواز ذرا بریک کرے آجے، پاری آواز۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی پاک او ذات قدرتاں والی او ذات طاقتاں والی او ذات جنہیں رات دے کچھ حصے دے اندر اپنے بندے نو مسجد الحرام تو لے کے مسجد اقصی تک سیر کرائی لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ کیوں سیر کرائی؟ اے مقصد اسی اپنے بندے نو اپنیاں نشانیاں دکھائیے۔ انہو هو السمیع البصیر۔ یقیناً او اللہ سنن والا دیکھن والا ہے۔ معزز سامعین حضرات، گزشتہ مہینہ جو رجب دا مہینہ گزرے ہے،
مہینہ ساڑھے معاشرے اندر ہندو پاک اندر جو معروف ہے اور جس طرح اس مہینے دا تعارف کرایا جاندہ ہے کہ مہینہ معراج شریف دا مہینہ ہے اور مہینہ کنڈیاں دا مہینہ ہے، جبکہ شریعت پاک نے جو پہچان کروائی وہ پہچان لوگی بھول گئے اور خود ساختہ اس مہینے دی پہچان بڑھا لئی۔ شریعت نے پہچان کروائی ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم، کہ جدن اللہ پاک نے زمینہ تے اسمانہ نو پیدا فرمایا اس دن اللہ پاک نے 12 سال دے 12 مہینے بنائے، انہاں دے وچوں 4 مہینے حرمت والے بنائے، انہاں دے اندر لڑائی تے جھگڑا کرنا منع، لڑائی جھگڑا جنگ و جدال کرنا حرام، کیونکہ حرمت والے مہینے وہ کیڑے؟ صحیح بخاری چاندہ ہے، نبی علیہ السلام نے فرمایا 3 مہینے کٹھے نے، ذی قعدہ، ذوالحجہ، محرم اور 1 مہینہ رجب دا۔ شریعت نے پہچان کروائی یہ رجب دا مہینہ، یہ مہینہ ہے حرمت والا، یہ اندر لڑائی جھگڑا نہیں کرنا، لیکن علماء نے یہ پہچان نہ کروائی جو کروانی سی، بلکہ یہ پہچان کروائی اے مہینہ کنڈیاں دا امام جعفر صادق دے نام دے کنڈے پر ہو۔ حالانکہ 22 رجب نو جڑی معروف روایت ہے، میں بغیر تحقیق تو جڑی روایت مشہور ہے وہ پیش کر رہا ہوں، تحقیق علی نہیں گل کر رہا۔ 22 رجب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن، اور دشمنان صحابہ نے آپ دی وفات دی خوشی اندر کنڈیاں دی رسم جاری کی تھی۔ افسوس ساڑھے پولے اہل سنت بھائیاں بھی اس خرافات تے عمل کرنا شروع کر دیتا۔ میں اپنے بھائیاں نو عرض کرانگا، اے غیر اللہ دی نیاز دے کے امیر معاویہ دے بغض رکھن والیاں دے اندر اپنا نام شامل نہ کرواؤ۔ اے مہینہ کنڈیاں دا نہیں تے نہ یہ مہینہ معراج شریف دا ہے۔ پوری دنیا دے عالم کٹھے ہون، اگر کوئی صحیح روایت ملے کہ رجب اندر نبی پاک نو معراج شریف ہوئی ہے، اور روایت منو بھی ذرا پیش کر دیں، میں بھی پڑھ لاں۔ البتہ کچھ قول و اقوال ربیع الاول دے ملدے نے کہ آپ نو ربیع الاول دے اندر سفر معراج اے مقدس سفر پیش آیا۔ تو معراج دے حوالے نال، رجب دے حوالے نال میں عرض کر رہے ہیں، شریعت پہچان کروائی ہے، حرمت والا مہینہ ہے، لڑائی جھگڑا نو سس، سالہ پنوجا، پرا پرا، پہن پرا، آنڈی گوانڈی سارے دھیان رکھن۔ جے لڑائی دی نوبت آن بھی لگے، بس بھائی حرمت والا مہینہ ہے، تو لڑنا تے لڑ، میں نہیں ہوں لڑنا۔ چلو جے پیچھے پہچان نہیں ہوئی، آئندہ دھیان رکھنا ہے، کیونکہ قرآن حکم ہے تے اللہ دا حکم ہے، فرض ہے۔ انہاں 4 مہینیاں دا احترام فرض ہے۔ بولو تے صحیح، اتھے ہی ہو، 4 مہینیاں دا احترام فرض ہے۔ اور جیڑی چیز قرآن حدیث دا حکم
لوگاں دی اندر فوت ہو جائے انہوں زندہ کرنا اہل حدیث دا مشن رہا شروع تو، اور یہ چیز لوگاں میں فوت ہو گئی ہے، لوگاں نو کوئی پتہ نہیں حرمت والے مہینے کیڑے نے، انہوں اجاگر اہل حدیثو تساں کرنا ہے، تساں لوگاں نو شعور دینا ہے۔ جدو حرمت والا مہینہ آئے رجب گزر گیا نا، انہیں اس تو بعد شعبان شروع ہو گیا ہے، رمضان تو بعد شوال تو بعد جڑا مہینہ ہونا ہے نا انہوں کہندے نے ذیقعدہ، اس تو اگے ہونا ہے ذوالحجہ حج والا مہینہ، اس تو اگے محرم، یہ 4 مہینے جدو آندیاں ہی لوگاں دا ذہن بنان لگ پاؤ بھائی یہ حرمت والے مہینے نے دھیان رکھیا جے لڑائی جھگڑا جنگو جدال تو بچنا ہے، انہاں دا احترام کرنا ہے مہینیاں دا۔ ہن اگوں عرض کراں سفر معراج دے حوالے نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اپنے گھر دے اندر سوتا تے میرے گھر دی چھت کھولی گئی، فرشتیاں مینوں اٹھایا حتیم دے اندر لے گئے، حتیم حجر اند البیت، مختلف روایات اندر الفاظ نے گل ایک کوئی ہے۔ ہاں امی ہانی دے گھروں معراج دا آغاز ہونے والی روایت سخت ضعیف ہے، یہ صحیح روایتاں نے مینوں لٹایا حرم دے اندر، حتیم جڑی بیت اللہ شریف دے نال جگہ ہے نا چھوٹی چھوٹی دیوار اوتھے، فرمایا میرے کو اللہ دے فرشتے آئے، انہاں دے اندر سونے دا تھال جدے اندر ایمان تے حکمت بھریا ہویا ہے، انہاں نے میرا کے سینہ چاہ کیتا، جتھے نہر ایتھوں نہر تو لے کے سینہ چاہ کیتا، میرے دل نو کڑ کے زمزم دینا تویا، پھر او ایمان تے حکمت میرے سینے اندر داخل کر کے تے سینہ سی دیتا۔ کامیاب آپریشن کیوں نوبت پیش آئی؟ سینہ شک کرن دی اس آپریشن دی ضرورت کیوں پیش آئی؟ کی پریا ایمان حکمت، جتنا انسان ویڑے ایمان تے حکمت دنائی زیادہ ہوئے اتنی جلدی بندہ اللہ دیا نشانیاں نو سمجھ جاندہ ہے، جتنی حکمت دنائی ایمان زیادہ اتنیاں ہی اللہ دی نشانیاں دی پہچان جلدی ہو جاندی ہے۔ تو اللہ پاک اپنے پیغمبر نو سفر معراج کرایا، لے نور یاہو مل آیاتنا انہو ہوا السمیع البصیر، اس واسطے سفر معراج کروایا، اس واسطے شک صدر دی نوبت آئی تاکہ میرے پیغمبر نو ایمان تے حکمت آپ دے سینے اندر بھرپور کر دیتا جائے، تاکہ میرے پیغمبر نو ساڈیاں نشانیاں ویکھن دے اندر پہچانن دے اندر آسانی ہو جائے۔ میرے پیغمبر فرماندے نے مینوں اٹھایا، لیکن جویں کئی شاعر کئی نعت خواں تے کئی روایتی خطیب بیان کر دینے، عالم لوہار دا دین پیش کر دینے، جی جبریل نے آپ دیاں تلیاں نو چم چم کے جگایا اور رہن دیو جڑا دین اسمان تو آیا وہی بیان کرو، لوہار دے دین دی لوڑ کوئی نہیں۔ نبی علیہ السلام نو اٹھایا، کوئی تلیاں چمن دی گل نہیں، اٹھایا براق لے آندہ، آپ فرما دینے براق جنور لے آندہ میرے سامنے اڑا گدے تو بڑا تے کھچر تو چھوٹا ہے، میں ادھے تے سواروں لگا تے براق بد کیا اچھلیا شیخی چایا، جبریل کہنے لگے براق تو جاندہ نہیں آج تیرے تے کیڑی ہستی سواروں لگی ہے، فمارا کے بکا احدن فمارا کے بکا احدن اللہ
اللہ اکرم منہ تینوں نہیں پتا تیرے تو آج تو پہلا تیرے تے آج تو پہلا انیاں استاں والا کو بندہ سوار ہویا نہیں جڑی ہستی تیرے تے سوار ہون لگی ہے اللہ دے نزدیک سب تو زیادہ عزت والی ہے ہستی ہے میرے پیغمبر فرماندے نے جدوں براق نے جبریل دیے بات سنی فرفزا عرقا سونے پیغمبر دا مقام سن کے براق اینا شرمندہ ہویا مڑ کو مڑ کی پسینیوں پسینی ہو گیا فرفزا عرقا جدو نبی پاک دا مقام نہیں سنیا شیخی چایا اچھلیا جدو آپ دا مقام سنیا کہ اللہ دے ہاں ساری دنیا تو سب تو زیادہ اگر عزت والی ہستی ہے تے اے وے حیوان جانور براق آپ دا مقام سن کے شرمسار ہویا پسینیوں پسینی ہویا افسوس کہ کئی انسانہ تے مولویاں نو شرم نہیں ہوندی نبی دا مقام سن کے مثلاً حضرت جبریل نے واضح کر دی تاکہ میرے پیغمبر تو زیادہ اللہ دے ہاں کوئی عزت والا نہیں اگر سارے اولیاء تو زیادہ عزت والا اتقیاء تو زیادہ عزت والا اصفیاء تو زیادہ عزت والا صحابہ تو زیادہ مقام والا حتیٰ کہ سارے انبیاء تو زیادہ مقام والی اگر کو ہستیت آمنہ دے لال نے ہن حضرت جبریل نے اللہ دی وحی نال اللہ دے حکم نال آپ دا مقام بیان کر دیتا ہے ہن ایک پاسے میرے پیغمبر دا فتویٰ ہوئے دوجے پاسے امام دا فتویٰ ہوئے ادھر براق نے نبی پاک دا نام سنیا حضرت دا مقام سنیا تے اپنی حرکت شرمندہ ہو کے پسینیوں پسینی ہویا لیکن ادھر نبی پاک دا فتویٰ آیا نبی پاک دا فتویٰ آیا کہ چھوٹا بچہ نابالغ جماعت کرا سکتا ہے دوجے پاسے مفتی دا فتویٰ آیا ہے کہ بچہ نابالغ جماعت نہیں کرا سکتا ان ادھر نبی پاک دا فتویٰ ہے ادھر امام دا فتویٰ ہے لیکن میں مولوی دی جسارت تو حیرانا نبی دا فتویٰ چھڑ دیتا تے اپنے امام دا فتویٰ مان لیا او جنور شرمندہ سرکتے ہویا پر مولوی انسان نو شرم نہیں آئی نبی دا مقام پہچانے آئی نہیں جیسے نبی دی شان نبیوں تو اونچی امام دی کی جرتے نبی دے مقابلے چلے ہون دی نبی دا فتویٰ گیا کہ پنڈا تھاواں دے اندر جمعہ ہو جاندہ ہے لیکن امام تے مفتی نے کہہ دیتا پنڈا وے جمعہ نہیں ہوندہ مولوی نے کہہ دیتا نبی پاک دا فتویٰ تے ٹھیک ہے لیکن چونکہ اسی امام دے مقلد ہونا پیچھے لگ کے پنڈا وے جمعہ نہیں ہوئے گا او تینو اللہ دے بندے اللہ تو ڈر نہیں آیا او در جنور شرمندہ ہویا تو شرم کیوں نہیں کیتی ہے فتویٰ دے دیا تیرا بھی بندہ سی تو کہیں دو نبی پاک دا مقام تے سارے نبیاں تو اونچا امام تے مفتی کون ہے تو کہیں دو کہ پنڈا وے جمعہ ہو جاندہ ہے امام کہندہ نہیں ہوندہ امام کہندہ تے پیا کرے نبی پاک نے کہہ دیتا تے جمعہ ہو جاندہ ہے کیونکہ نبی پاک دا مقام تے عزت سارے تو زیادہ ہے اس طرح میں کنیاں مثالاں تواڈے سامنے بیان کراں میرے دوستاں تے ویراں سفر میراج دے وچوں سبق ملیا ایک پاسے ساری دنیا دے امام ہون ساری دنیا دے پیر ہون اونا دا فتویٰ وے پر میرے نبی دے فتوے دے خلاف آوے تیرے سب کے سفر میراج دے وچوں سبق لے لے انہا سارے پیران تے مولویاں دا فتویٰ چھڑنے آمنہ دے لال دا فتویٰ مننے نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر مقام مصطفیٰ زندہ باد مقام مصطفیٰ زندہ باد مولانا محمد
نواز چیمہ صاحب سفر معراج چوں سبق لو سبق اے پہلا سبق ہون اگے چلیے سفر معراج دے وچوں سبق کے ملیا ہن سبق دیا کر لوکاں نوں سبق سمجھایا کر میرے پیارے ویر تے بھائی ہن باتراں توجہ فرما دے دایا جے نبی پاک تے حلالے تے لعنت پان حلالاں کرن والے تے کروان والے دعاں تے لعنت تے لیکن ایک پاسے مفتی صاحب فتوی دین کہ جناب حلالاں کرواؤ تینے طلاقاں کٹھیاں ہو گئیاں نے حلالاں کروانا جائز ہے ہن نبی دا فتوی چھڑیا تے امام دا منیا نبی دا چھڑیا تے مفتی دا منیا مینوں دسو پھر عزت زیادہ کنوں دیتی جدا فتوی منیا نبی دی عزت کٹائی مفتی دی ودائی کیا اے سبق لیا سفر معراج چوں دا فیصلہ میرے نبی دی سنت دوجے پاسے کہندا چکے میں نہیں کردا کیونکہ حنفیاں دا مطلب ہے تیرے نزدیک نبی دی عزت نہیں تیرے نزدیک تیرے امام دی عزت ہے دسو اس تو اتے بھی کوئی نبی پاک دی بے ادبی ہے اور پیارے ہو سوچو تے صحیح اسی تو انہوں دعوت کی دینے ہیں ادھر جنور جیڑا نبی پاک دے مقام نو پہچان کے شرمندہ ہویا لیکن کئیاں مولویاں نو شرم نہیں آن دیا میرے پیغمبر دے فیصلے دیاں طویلاں کر کے تے چھڑ دین دینے امامات مفتیاں دے فیصلے نو اہمیت ترجیح دین دینے ہن میرے پیغمبر سواری تے سوار ہوئے آقا چلے فرماندے نے شام دی سرحد آئی کثیب احمر اور سرخ رنگ دے پہاڑ آئے جنہ تے موسیٰ علیہ السلام دی قبر صحیح مسلم دی روایت میرے پیغمبر فرماندے نے میں دیکھیا حضرت موسیٰ پیغمبر اپنی قبر اندر نماز پڑھ رہے نے موسیٰ علیہ السلام قبر اندر یا اللہ انہوں نے بولن دی بھی توفیق دے دے کچھ موسیٰ علیہ السلام اپنی قبر اندر بھئی میرا مزاج تسی پہلے بھی واقف ہو میں تو انہوں گل سمجھانی ہوندی ہے جڑا میں سوال کراں جواب دیا کرو موسیٰ علیہ السلام قبر اندر نماز پڑھ رہے نے ہن کئیاں مولویاں نو سفر معراج تو ہورتے سبق کوئی نہ ملیا انہاں نے کہا دیتا ویکھو جی ثابت ہویا حضرت موسیٰ پیغمبر اپنی قبر وے نماز پہ پڑھ دینے لہذا نبی زندہ نے ساڑیاں سن دینے ساڑیاں سنا اور پولا بندہ واقعی سمجھے گا گلتے ٹھیک ہے نبی پاک نے آپ ویکھیا موسیٰ علیہ السلام قبر نماز پڑھ روایت بھی صحیح ہے ہاں میں دا جواب عرض کرنا انشاءاللہ حدیث جو عرض کرانگا ذرا تھوڑا جا میں اگلا حصہ بھی نال ملا لین دیو اس روایت دا سفر دا آپ فرماندے نے میں بیت المقدس پہنچیا جتھے انبیاء علیہ السلام براق بندے سن اوتھے میں براق نو بنیا جتھے انبیاء علیہ السلام بندے سن براق میں بھی بنیا میں بیت المقدس دے اندر مسجد دی اقصی دے اندر داخل ہویا آپ فرماندے نے میں دیکھیا حضرت ابراہیم خلیل الرحمن انہاں دے سب تو زیادہ میں مشابہہ نماز پہ پڑھ دینے حضرت عیسیٰ نو ویکھیا حضرت عروہ انہاں دے شابہ مشابہ نے او بھی نماز پہ پڑھ دینے دوسرے انبیاء بھی آئے آپ فرماندے نے منو سب تو پہلے بطور ضیافت دے دو پیالے پیش کر دیتے جاندے نے ایک پیالہ شراب دا دوسرا پیالہ دودھ دا میں دونا پیالیاں تے غور کیتا بنظر غور دیکھیا میں شراب چھڑ دیتی شراب چھوڑ دیتی اور میں دودھا پیالہ پکڑ کے نوش کیتا حضرت جبریل کہندے نے الحمدللہ الذی ہداک للفطرۃ میں اللہ دا شکریہ ادا کرنا جس اللہ پاک نے تانوں فطرت دی رہنمائی فرمائی ہے جڑے اللہ نے تانوں فطرت دی رہنمائی فرمائی ہے اگر تسی شراب پیندے اگر تسی شراب پی لیندے غوت امتو کا توڑی امت گمراہ ہو جاندی کیوں
دودھ فطرت ہے. فطرت دے شری کئی مانے نے. اگر ذرا سمجھا کرو دھیان نال. فطرت کئی مانے. سورۃ روم 21 پارا آیت نمبر 3. فطرت اللہ التی فطر الناس علیہا. اللہ پاک فرما دے نے اللہ پاک دی فطرت جدے تے لوکانو اللہ پاک نے پیدا کیتا ہے. ہن ایدے تو مرا ایتھو دو مانے ثابت ہوئے نے. ایک ایتھے مانا فطرت دا ثابت ہویا. فطرت دا مانا تخلیق, فطرت دا مانا پیدائش. او پتر او بچیا تیری گل اہم ہے کہ قرآن دی اہم ہے؟ کی کرن دے ہیں؟ دھیان میرے ول کر. میں قرآن پاک پڑھن دیا تو قرآن دی تو گل سمجھان دیا. پڑھنی تو گلاں کرو تو سمجھ کو نہیں آنی. اللہ دے بندیو قرآن دی مجلس دے کچھ آداب ہوندے نے. دھیان میرے ول رکھو. بڑی اہم ترین عقیدے دیاں گلاں لگا کروں. قرآن پاک نے بیان کر دیتا ہے اللہ پاک دی فطرت جدے تے اللہ نے لوکانو پیدا کیتا ہے. ایدے تے دو معنی قرآن پاک چو ثابت ہوئے. ایک معنی ایوے کہ فطرت دا معنی تخلیق پیدائش. دوجا معنی جڑے اللہ نے اصول شروع تو لے کے بنائے نے انہاں اصولاں تے انہاں قانوناں تے اللہ نے پیدا کیتا ہے. ان فطرت دے دو معنی تو ثابت ہوئے, قانون اور پیدائش. فطرت دا معنی بنیاد روٹین جڑی شروع تو چل دی آئے. فطرت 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 دی بات کر رہے ہیں. فطرت دے کئی معنی نے اور کئیاں جگہ تے فطرت دا معنی اللہ دی قدرت بھی ہوندا ہے. فطرت دی بات کر رہے ہیں. میرے پیغمبر نے فطرت نو پسند کیتا ہے کہ میرے پیغمبر نے غیر فطری چیز شراب نو چھوڑیا ہے. فطرتی چیز دودھ نو پسند کیتا ہے. فائدہ کنا ہویا؟ فطرت نو قبول کرن دے نال امت گمراہی تو امت بہت زیادہ امت گمراہی تو بچ گئی. اگر میرے نبی شراب پیندے فطرت تو ہٹ کے کام کر دے غوت امتوں کا سونیا توڑی امت گمراہ ہو جاندی. پتا چلیا جدو قوم دے رہنما اگلا دھیان نہ سنیا جے دھیان نال قوم دے لیڈر قوم دے رہنما او پاویں عالم نے پاویں او سیاسی لیڈر نے جدو او فطرت نو چھوڑ کے غیر فطرتی کمال جان گے اس ویلے قوم گمراہ ہوئے گی. اس ویلے امن نہیں پیدا ہوئے گا, بادامنی پیدا ہوئے گی جدو فطرت نو چھوڑن گے. ہن فطرت ہے کی ہے؟ میں صرف اشارہ کرن لگا, مفصل بیان فطرت اتے پھر کسے لے سے اشارہ. نبی پاک فرماندے نے خمس من الفطرات اور دوجی روایت ابو داؤد دی عشر من الفطرہ. 5 چیزاں فطرت وچ نے. دوجی روایت چاہندا ہے 10 چیزاں فطرت وچ. اس تو زیادہ بھی فطرتی چیزاں نے لیکن ایتھے آپ نے نیاں بیان فرمائیاں. نبی پاک علیہ السلام فرماندے نے 5 چیزاں فطرت دے اندر نے. ختنہ کرنا فطرت دے اندر ہے. ختنہ کرنا فطرتی چیز ہے. دوجے نمبر تے میرے پیغمبر فرماندے نے بغلاں دی صفائی کرنا فطرتی چیز ہے. تیجے نمبر تے زیر ناب بال اتارنا یہ بھی فطرتی چیز ہے. میرے پیغمبر فرماندے نے ناخناں نو اتارنا یہ بھی فطرتی چیز ہے. میرے پیغمبر فرماندے نے مچھانوں کٹانا یا رگڑ کے موڑانا یا کچھ موڑانا. اندر اندر تساں بغلاں دے وال کٹان بغلاں دی صفائی کرنی ہے. تساں 40 دناں دے اندر اندر ناخن کٹنے نے سیرے نہ بال لانے نے. اس واسطے کوئی میری تھی پیم تے پرا ناخن لمبے نہ رکھے یہ فطرت دے خلاف ہے. اور کوئی میرا پرا مچھاں وڑیاں نہ رکھے فطرت دے خلاف ہے. مچھاں نو کترو یا مناؤ. حدیث دے اندر اے ہوندا جدوں غیر فطری طور تے مچھاں وڑیاں
رکھو گے یہ دے نقصان تہاڈی اولاد تے ظاہر ہون گے تہاڈے خاندان تے ظاہر ہون گے جدوں غیر فطری کم کرو گے نقصان ہون گے اسی طرح داڑیاں نو ودانا فطرتی چیز ہے فطرتی جڑا داڑی نو کٹاندا ہے یا مناندا ہے وہ غیر فطری حرکت کردا ہے فطرت دے خلاف چلدا ہے او دا نقصان انہوں بھی ہوئے گا او دے گھر والیاں نو ہوئے گا او دے کاروبار تے ہوئے گا او دے خاندان تے ہوئے گا کسی شکل دے اندر بھی آئے ضرور آئے گا میرے نبی تو بڑی ہستی دنیا تے کوئی نہیں آئی تے جبریل نے کہہ دیتا حضرت جے تسی شراب پیندے غوت امتوں کا تہاڈی امت گمراہ ہو جاندی ہن اونا تو وڈی ہستی کو دنیا تے آئی ہے اوتھے جبریل کہہ رہے ہیں کیونکہ دودھ فطرت ہے شراب غیر فطرت ہے شراب پینا نقصان ہی نقصان داڑھی فطرت داڑھی رکھنا فطرت وچے مڑانا غیر فطرت جیڑا داڑھی نو مڑاندا کٹاندا غیر فطری حرکت کردا دا نقصان پہنچے گا انہوں او دی اولاد نو او دے خاندان نو گھر والیاں نو تے تیس ایک میں تواڈے تو سوال کر لگا وا میرے پیغمبر نے سفر معراج دے اندر پسند کنوں کیتا ہے غیر فطرت نو یا فطرت نو آواز نہیں آئی آواز نہیں آئی کیا تواڈے چوں کوئی ایسا بندہ ہے جڑا یہ کہے اسی نبی پاک دی پسند نو پسند کرنے ہیں کوئی بھی نہیں سوچ کے ہاتھ کھڑے کریا جے سوچ کے دلوں کرنے جے دلوں کیڑا بندہ ہے جڑا کہندا ہے میں اللہ دی قسم رب دے گھر چ بیٹھ کے وعدہ کرنا نبی دی پسند نو پسند کراں گا مینوں ہاتھ ویکھ لین تھلے نہ کرے ہاتھ ویکھ لین دے کدا کدا ہاتھ کھڑا اجے کئیاں دے تھلے جے یہ مطلب ہے انہاں نبی دی پسند پسند نہیں اجے کئیاں دے تھلے جے اجے کئیاں دے لو ایتھے ایک منٹ ایتھے رہن دے اجے تھلے نہیں کرنے جنہاں نے داڑیاں پوریاں رکھیاں نے او تھلے کر لو تے جڑے کٹاندے ہو مناندے ہو اج کرو ہاں وعدہ اج تو بعد اسی نبی دی پسند نو پسند کرنے ہاں نبی ساڑھے فطرت پسند کی تھی اسی بھی آج تو بعد فطرت پسند کر دیا ہویا نہ داڑھی مناواں گے نہ کٹاواں گے ہون کرو وعدہ جنہ رکھیاں نے او نہیں او تے پہلے انہاں رکھیاں نا جڑے کٹاندے نے یا مناندے نے آج دسو کیڑا کیڑا نبی دی پسند نو پسند کردا ہے کرے ہاتھ کھڑا اے کیمرہ مارو جی ماشاءاللہ ایک دو تین اس طرح نہیں رہی دیدار کرو اپنا ذرا کھڑے ہو جڑے میرے پرا وعدہ کر رہے ہو اللہ تو عزت دے اللہ تو برکت دے اور باہر ساتھ کھڑے ہو میرے پیر میرے بچے کھڑے ہو اللہ تیرا بھلا کرے کھڑے ہو ماشاءاللہ عبدالقادر بچے ذرا نے ویڈیو بناوے ایک دو تین چار پانچ چھ ماشاءاللہ چھ ایک بار برامدے چھ ساتھی ماشاءاللہ ادھروں بھی ہاتھ کھڑا ہویا سی دو کر دو یاد لے رہی ذرا کھڑے ہو کے ماشاءاللہ ویکھو میرے بزرگ بزرگی دی عمر وچ انہاں ہاتھ کھڑا کیتا ادھر بھی کرنا جی ذرا ادھر دیکھو ادھر چلو بزرگ نے انہاں دا احترام ہے انہاں وعدہ کر لیا میں اج تو بعد داڑھی کٹاواں گا ادھروں بھی ایک ہاتھ کھڑا ہویا سی یار ہویا سی یار ایک ہاتھ کھڑا اور یہ کونے والا بندہ ہے اور چل کھڑا ہی ہو جائے یار کھڑا ہی ہو جائے خیر اور دیدار کرا دے اپنا سارے نو ماشاءاللہ اچھا یار کھڑا ہو جا ہاتھے نے کھڑا کیتا سی اللہ او شرمندہ ہی ہو گیا نبی دی پسند نو پسند کر اللہ دیا بندیا لو انشاءاللہ اللہ نے ساڑھے جلسے دا مل پورا کر دیتا اللہ دے فضل و کرم دے نال ہن بات را توجہ فرما دے نایا جے بات توجہ میرے پیغمبر نے فطرت نو پسند کیتا فطرت نو ہن فطرت کی یہ توجہ فرما دے نایا جے فطرت وے کے شروع تو لے کے لوکاں دی قیادت رہنمائی مذہبی لوگاں نے کیتی ہے فطرت توجہ ہے بھائی توجہ ہے لوگاں دی مذہبی اور دنیاوی رہنمائی اور قیادت کیتی ہے تو نہ لوگاں نے کیتی ہے جڑے ہر دور دے اندر اچھا
جڑے ہر دور دے اندر اللہ دے فضل و کرم دے نا دین تو واقف نے. ہن اے دا مطلب ہے کہ اے بھی فطرت دے اندر چیز ہے, کیونکہ ساڈے نبی پاک دی پسند فطرت تساں بھی پسند کرنی ہے کہ اپنا لیڈر چننا ہے تے او جڑا مذہب نو جاندا ہوئے. تے اس وقت تواڈے حلقے دے وچوں تانوں قسم پیدا کرنا ذات دی اگر ڈنڈی مارو گل دیانتداری دی کرنی ہے. جنہیں کینڈیڈیٹ آ رہے نے سامنے انہاں وچوں سب تو زیادہ مذہبی تعلیم اور دنیاوی تعلیم رکھن والی کیڑی شخصیت ہے؟ آواز نہیں آئی. حضرت علامہ حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ. نعرہ تکبیر, اللہ نعرہ تکبیر, اللہ اکبر. علامہ تیرا قافلہ رکا نہیں تھما نہیں, رکا نہیں تھما نہیں. علامہ تیرا قافلہ جب تک سورج چاند رہے گا, جب تک سورج چاند رہے گا, جب تک سورج چاند رہے گا, یزدانی تیرا قافلہ رکا نہیں تھما نہیں. ہاں جی ذرا توجہ فرمایا جی. ایک تے نعرہ مارن لگے نا جواب ہے دینا کہ جتھے تیرا ہوندہ ہے نا تیرے دی بجائے شیگا غیب دا بولیا کرو. علامہ صاحب کا قافلہ رکا نہیں تھما نہیں. علامہ تیرا لفظ ہے نا تیرا اے ٹھیک نہیں. ہاں جی ذرا بہت غور کرے آجے. عرض کر دیتا کہ اس ویلے تواڈے حلقے دی بڑی خوش قسمتی ہے اللہ دے فضل. ہن تسی آکھو گے جی حافظ ابتسام صاحب کے مولوی آدمی نے اساں دے گلیاں بنوانیاں ہوندیاں نے سڑکاں بنوانیاں نے پھر او کتھوں بناواں گے؟ اے جنے کینڈیڈیٹ بنان دے نے اے بیچارے کیڑے گھروں اپنی پیلیاں ویچ کے بناندے نے, گورنمنٹ دے پیسے ملدے نے اوتھوں بنوان دے. تے حافظ صاحب اللہ دے فضل و کرم دے نال انہاں سارے لیڈراں چ انشاءاللہ دیانت در بہتا پاؤ گے. جنہ دے باپ نے بھی پوری زندگی اللہ دے فضل نہ جماعت نو کھادا نہیں جماعت بنائی ہے. تے حافظ ابتسام نے بھی اللہ دی رحمت آج تک کو بندہ انگل نہیں کھڑی کر سکتا کہ حافظ صاحب نے کدی جماعت دا کو کھادا ہوئے, بنایا ہی ہے. اس واسطے تواڈے حلقے چگرے آن گے تواڈا کھان گے نہیں انشاءاللہ تواڈی رہنمائی مذہبی بھی دنیاوی بھی. اس واسطے اج تو بعد ہر بندے دا تساں ذہن بنانا ہے. نو اگے چکیتا عرض کیتی ہے پیغمبر خدا دے تیرا ہی حق تو رکھتا پڑھا دے. تو جتھے بھی ہو میں ہو ہی نہیں سکتا کوئی تیرے اگے کھلوئی نہیں سکتا. کرنی آپ سب لے ہو یا اور کو خطیبت لے ہو. ہاں جی ذرا توجہ فرمایا جے. سب سفر معراج دے وچوں اے بھی سبق مل گیا. سفر معراج دے وچوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ہن اوتھے سارے پیغمبر اللہ نے اپنی قدرت دے نال لے آندے لیکن کسے نو مصلی تے کھلون دی اجازت ہی ملی. مصلی تے نبی پاک نو کھڑیاں کر دیتا جاندا ہے. سفر معراج دے وچوں سبق مل گیا جتھے میرے پیغمبر موجود ہون اوتھے کسے نبی نو مصلی تے کھلون دی اجازت نہیں ہے. میں اپنے پایانوں کہاں گا جڑے میرے علماء کرام لوکاں نو عقیدہ دیندے نے کہ نبی پاک ایتھے بھی حاضر نے اوتھے بھی حاضر نے میرے پیغمبر ہر جگہ تے موجود نے. انہاں علماء کرام نو بڑے پیار نہ پوچھیا جائے علماء کرام دسو تسی فرماندے ہو کہ نبی پاک ہر جگہ تے موجود نے. شریعت کہندی ہے کہ سفر معراج چو سبق ملیا جتھے میرے پیغمبر موجود ہون اوتھے کوئی نبی بھی مصلی تے نہیں کھلو سکتا. تے اے دسو مفتی صاحب عالم صاحب اگر نبی پاک تے موجود نے تسی مصلی تے کیویں کھڑے ہوئے ہو؟ جتھے نبی موجود ہوئے اوتھے تے کسے جتھے نبی آخر الزمان موجود ہون اوتھے تے کسے نبی نو بھی مصلی
مسلے تے کھلون دی اجازت نہیں لیکن تسی کہندے ہو نبی بھی موجود ہے پھر مسلے تے کھلو جاندے ہو مولانا صاحب سفر معراج چو جڑا سبق ملے ہے او دے مطابق عقیدہ بناؤ یا تے اپنا عقیدہ حاضر ناظر والا بدلو جے حاضر ناظر دا عقیدہ رکھنے پھر مسلح امامت نو چھٹ دیو سفر معراج جو سبق ملیا اور قرآن نے اصول بیان کر دیتا اللہ پاک فرما دینے فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ اے میرے سونے پیغمبر تسی جتھے بھی ہو وہ نعمت انہوں تسی سونے پیغمبر جتھے تسی موجود ہو وہ اتھے انہوں نعمت تسی پڑھاؤ گے میرے پیغمبر جتھے موجود ہون اتھے کو نبی مسلح تے نہیں کھلو سکتا جے نبی مسلح تے نہیں کھلو سکتا تے کسے امام تے خطیب دی کی جرت مسلح تے آئے اس واسطے میرے بھائیو میں عرض کر دیتا ہے سفر معراج تے وچوں جڑے اسباق ملے رہا مسئلہ اے کہ نبی موسیٰ علیہ السلام قبر وے نماز پڑھ دے سا ویکھے اور دوسرے نبی جڑے نبی پاک نے مسجد اقصی وے ویکھے اسمانہ تے ویکھے جے نبی تسی کہندے ہو زندہ نہیں جے نبی زندہ نہیں تے سارے نبی ساڑھے نبی نو مل کیویں گئے لہذا ثابت ہوندہ نبی زندہ نے اعتراض بے جائے عقیدے دے خلاف اعتراض پہلی گالے معراج موجزہ ہے موجزہ ہوندہ ہی ہوئے جڑا انسان دی عقل تو اچھا کام ہوئے رہا مسئلہ کہ نبی زندہ نے وخائے گئے نے یہ وخام تو مراد کو بندہ زندہ نہیں کہہ سکتا اگر ویکھن دے ناری زندہ ہے تے آج کسے فوج شدہ عالم دی ویڈیو لا لو تو آڑے سامنے تقریر کردہ ہوئے گا گلہ کردہ ہوئے گا یہ دا مطلب ہے پھر وہ بھی زندہ ہے بندے دی سینس بندے دی عکس محفوظ کر کے تو انہوں بات دکھا سکتی ہے کیا میرے اللہ دی قدرت اس بات تے غالب نہیں اور اے دے اتے بالتفصیل دلائل انشاءاللہ زندگی رہی پھر عرض کرانگا اللہ میرا تو ڈامی و ناصر ہوئے میں چونکہ درانا اگے ایک پروگرام تے پہنچنے میں انہوں نے ٹائم دیتا سی 11 تو 11:30 دا میت کو اٹھاتے وقت بلند آواز سے کلمہ شہادت کہنا سن نبی داود کتاب الجنائز چوندہ ہے نبی پاک نے فرمایا لا تتبع الجنازہ تو بے صوت ولا نار جنازے کے ساتھ اونچی آواز نہ نکالی جائے جڑے میرے پرا کے دن کلمہ شہادت وہ میرے نبی دے حکم دی خلاف ورزی کر دینے ثواب نہیں بلکہ گناہ کھٹ دینے خاموشی نہ جنازے نہ جاؤ جنازے کے فوراً بعد دعا مانگنا جائز ہے شریعت جو ثابت نہیں قبر تے جا کے دعا کرو دفن کرن تو بعد وہ ثابت ہے جوتے کو سیدھا کرنا واضح کر دیں بس شرعی طور تے کوئی پابندی نہیں جوتی پٹھی ہوئے سدھی ہوئے ویسے ہوئے کہ معیوب لگتا ہے جد پیر پٹھا پیا ہوئے نا کسے جوتی دا معیوب لگتا ہے معیوب چیز تو بچنا چاہیے ہے قبرستان میں تلاوت کرنا جائز ہے نہیں نبی علیہ السلام نے فرمایا لا تجعلوا بیوتکم مقابرہ اپنے گھروں کو قبریں نہ بناؤ گھروں میں قرآن پڑھو جے نبی پاک فرماندے نے گھر دا تے قبر دا فرق پاؤ جے قبر وچ بھی پڑھ قرآن قبرستان دے وچ بھی جا کے قرآن پڑھنا جائز ہے گھر چ بھی پڑھنا جائز ہے تے فرق کدا ہویا نبی پاک فرماندے نے فرق پاؤ کہ گھراں چ قرآن پڑھو اور واضح لفظ معلوم ہو رہے ہیں کہ کرانچ قرآن پڑھو کیونکہ قبرستان نہیں پڑھیا جاندہ کران تے قبران دا فرق پاؤ اس واسطے قبرستان دے اندر بہ کے زبانی یا اتوں ویکھ کے قرآن پڑھنا ثابت نہیں اگر کوئی روایت پیش کرے جڑی موقوف روایت ہے موقوف بھی ہے ضعیف بھی ہے کہ جس سرانے سورۃ بقرہ دیاں ابتدائی آیتاں اور پہنچتا لاخری آیتاں ایک کسے بھی صحیح سند تو اللہ دے رسول تو ثابت نہیں موقوف روایت وہ بھی ضعیف ہے صرف اگر ساریاں روایتوں میں لائیے اس حد تک ہے کہ تسی کلیاں پڑھ سکتے ہو تے لیکن دی جماعت نماز تسبیح دی ادا اہتمام اعلان جماعت یہ نبی علیہ السلام تو ثابت نہیں زیادہ تو زیادہ اتھو تک ہی ہے اگر پڑھنی ہو تو تسی کلے پڑھ سکتے